سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير آتے جس وقت فرمائے گا اللہ تعالی قیامت دے دن اے عیسیٰ بیٹے مریم دے کیا تو کیا سی واسطے لوکاں دے کیا تو آکھیا سی نہ لوکاں نو بنا لئیو مینوں تے میری ماں نو معبود سوائے اللہ تعالی دے عرض کرن گے عیسیٰ علیہ السلام پاک ہیں تو اے اللہ ہر شریک تھی تیرا شریک کوئی نہیں ہے واسطے میرے اے جو آکھاں میں او گل کہ نہیں ہے میرا حق جے کر ہے میں آکھی ہوئی او گل لوکاں نو بس تحقیق جاننا ہی ہے تو اس نو کہ میں نہیں کہی جاننا تو جو کچھ وچ جی میرے دے اتے نہیں جانتا میں جو کچھ وچ جی تیرے دے بے شک تو میں جاننے والا ہے تمام غیباں دا نہیں آکھی میں او گل جڑی وہ میرے ذمہ لاندی میری امت واسطے نہ دے مگر میں تے وہی گل آکھی جو حکم دیتا تو مینوں نال اس دے اے جو عبادت کرو خالص کوئی اللہ تعالیٰ دی جو مالک ہے میرا تے مالک ہے تہاڈا اتے ایسا میں اوپر نہ دے بیان کرنے والا تیرے اس مسئلے نو جنہ چر رہا میں بھی چنا دے بس جدوں اپنے قبضے وچ پوری طرح لے لیا تو مینوں ایسا تو میں خبردار نگاہ بان اوپر نہ دے مینوں تے پھر معلوم نہیں میرے بعد کی ہوندا رہا اتے تو ہی ہے اللہ تعالیٰ اوپر ہر ایک چیز دے موجود حاضر جے کر سزا دیں تو انہاں نو عذاب دیں تو انہاں نو بس بے شک وہ تیرے ہی بندے نے اتے جے کر بخش دیں تو انہاں نو معاف فرما دیں انہاں نو بس بے شک تو ہی ہے بڑا زبردست سب اتے غالب تے بڑی حکمت والا فرمائے گا اللہ تعالی اے قیامت دا دن نفع دے گی سچیاں نو سچائی انہاں دی واسطے انہاں دے بہشت نے چل دیاں نے تلے انہاں دے نہراں رہن گے وچ انہاں بہشتاں دے ہمیشہ راضی ہویا اللہ تعالیٰ انہاں تھی اتے وہ راضی ہوئے اپنے اللہ تعالیٰ تھی یہ ہوئی کامیابی یہ وڈی جس نو اللہ تعالیٰ دی رضا مل جائے کہ واسطے اللہ تعالیٰ دے یہ بادشاہی آسماناں دی اتے زمین دی اتے جو کچھ وچ انہاں دے آسمان و زمین وچ تمام دے اتے اختیار اس ایک اللہ تعالیٰ دا ہی ہے اتے او اوپر ہر ایک چیز دے قادر ہے جو چاہے سو کرے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.
بہت عزیز ہو، الحمدللہ اللہ تعالیٰ نے اپنے فضل و رحمت نال مینوں وعدہ پورا کرن دی توفیق دیتی تو وعدہ پورا کرا دیتا، حاضر ہو گیا۔ دین حق دے رفیق تے ساتھی میرے اپنے حکیم محمد عطا اللہ صاحب، انہاں میرے کو وعدہ لے لیا سی، انہاں دا خیال ہوندا ہے کہ وقتاً فوقتاً دوجے چوتھے مہینے یا سال کم از کم 2 باری لوکاں تک اللہ تعالیٰ دا قرآن علاقے دے لوکاں تک پہنچ جائے، اللہ تعالیٰ دے قرآن دی گل، نبی علیہ السلام دی صحیح حدیث، خدا رسول دیاں گلاں سن لین، اپنا ایمان تازہ کر لین۔ جڑیاں ساڈے چ غلطیاں نے، نافرمانیاں اللہ تے اللہ تعالیٰ دے رسول دیاں، اللہ تعالیٰ توفیق دے تو اس دا قرآن پاک تو اس دے پیغمبر دا ارشاد سن کے تے توبہ دی توفیق مل جائے۔ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال سانوں ساڈی قسمت ہی توبہ فرمائے۔ جو کچھ ساڈے نال ہن تک ورتی ہے اس پاکستان وچ، وہ تواڈے کولوں بھی چھپی ہوئی نہیں، کچھ پڑھنے والے، کچھ سننے والے، کچھ اکھاں نال تکن والے، جو کچھ بھی ہویا ملک کھس گیا، بہت بڑا حصہ، یہ بندہ کسی نو کی قصوروار آکھے، ساڈیاں اپنیاں غلطیاں تے کوتاہیاں نے۔ جڑے غیر مسلم نے، کافر نے، وہ تے اگے ہی اسلام دے تے مسلمان دے دشمن نے، انہوں تے گلا کیڑا آیا؟ منکر جو ہوئے خدا دے قرآن دے، منکر ہوئے رسول دے، منکر ہوئے اللہ تعالیٰ دی توحید دے، تو انہاں منکراں نو بندہ کی آکھے تو انہاں تے گلا کیڑا؟ انہاں تے وہ کچھ کرنا جو کچھ انہاں ساڈے خلاف کرنا ہے، انہاں نو گالاں کڈن دا یا انہاں دا گلا شکوا کرنے دا وہ تو تاں ہو سکتا ہے جے اسی جڑے منن والے ہاں، قرآن مجید نو منن والے، منن دا دعویٰ رکھنے والے، نبی علیہ الصلوۃ والسلام دی رسالت تے ختم نبوت دا اقرار کرنے والے، اللہ تعالیٰ دی توحید لا الہ الا اللہ پڑھ کے خدا دی توحید دا اقرار کرنے والے، جس قوم دا، جس امت دا، جس گروہ دا، جس جماعت دا اللہ تعالیٰ اتے ایمان دا دعویٰ ہوئے، پیغمبر خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دے اتے دعویٰ ہوئے ایمان دا، اللہ دی بھیجی کتاب قرآن مجید اتے دعویٰ ہوئے ایمان دا، تے حالت ساڈی یہ ہوئے نہ اسی خدا دے آکھے لگیے تے نہ رسول دے آکھے لگیے، دعویٰ ایڈا وڈا اسلام تے ایمان دا، تے اکثریت ساڈی خال خال کوئی جنوں حیا ہے اللہ تعالیٰ دے قرآن دا، نبی پاک دے ارشاد دا، تے کچھ اپنے کلمے پڑھے دی غیرت سو تے کچھ حیا سو، وہ سمجھدا میں آخر کلمہ پڑھنا ایک اقرار کرنا، اعلان کرنا، تے میں کم از کم اپنے اقرار تے اپنے اعلان اتے تے اپنی گل اتے تے پکا کچھ رہاں، کچھ حیا کراں، کچھ غیرت ہی کراں، اپنی گل دی غیرت ہوندی ہے نا، اپنے آپ دی اپنی گل دی غیرت ہوندی ہے، یہ تے خال خال ہے کوئی، ورنہ ساڈی حالت اسی جڑے بہتے ہیں اس امت چوں اکثریت دی حالت، بہت بڑی اکثریت دی حالت، ایمان دے اسلام دے دعوے دے باوجود اس قرآن دے احکام دے سی بد عمل، نبی پاک دے حکم تو بد عمل، سانو اپنیاں بدعمالیاں دی شامت نے دل جاندا ہے نا، تے 5 ورے ہو گئے ایک ملک نو بڑیا
خدا دے نام اتے، رسول دے نام اتے، قرآن دے نام اتے، اسلام دے نام اتے ایک ملک بنایا تے کافران دا مقابلہ کیتا اسلام دے نام اتے، قرآن دے نام اتے. یہ تے جان دے ہی ہو نا سارے، کافران دا، دین دیاں دشمنان دا، قرآن تے رسول دیاں دشمنان دا مقابلہ کیتا تے پنڈی پائی تے رفڑ پے بڑے تے کئی شہید ہوئے ساڈے مرد، کئی عورتاں شہید ہوئیاں، کئیاں دیاں آبروئاں برباد تے تباہ ہوئیاں، بچے ساڈے ذبح ہوئے. اسے دعوے پیچھے نہ بھی اسی اسلام والے ہاں، سانو اپنا اسلام واسطے ملک وکھرا چاہیے، اساں اپنا اسلام دا نظریہ وہ پورا کرنا ہے. تواڈے نال کٹھے رہنے ہیں تو اسلام دا نظریہ پورا نہیں ہو سکتا. تو پھر سوچو ہاں 5 وریاں چ اسی اسلام دا نظریہ پورا کیتا؟ رعایا دی اکثریت نے یا ساڈیاں حکومتاں نے؟ تو پھر ساڈے نال وہ کچھ ہی ہونا سی نا جو کچھ ہویا. اللہ تعالیٰ ارشاد فرماندے نے میں اپنے بندیاں تے ظلم نہیں کردا. وما انا بظلام للعبید، میں اپنے بندوں پر ظلم نہیں کرتا، زیادتی نہیں کرتا. ذالک بما کسبت ایدیکم، یہ وہی کچھ ہے جو تمہارے اپنے ہاتھوں کی کرتوت ہے. جڑا پھل پایا جے شکست دا تے بربادی دا تے ملک نو کھوان دا، فرمایا تواڈے اپنے ہتھاں دی کرتوت ہے نا، اور میں تے نہیں زیادتی کیتی. تے لفظ کی فرمائے نے ظلام مبالغے دا سیگا، وما انا بظلام للعبید. ادھے چ نقطہ کی ہے، ظلام دے معنی تو ہوندا ہے بہت بڑا ظلم کرن والا. یہ مطلب یہ نہیں میں بہت زیادہ ظلم تو نہیں کرتا. بظالم نہیں فرمایا اللہ نے اپنے بارے، وما انا بظالم للعبید، میں اپنے بندوں پر ظلم نہیں کرتا، بلکہ فرمایا میں اپنے بندوں پر بہت بڑا ظلم کرنے والا نہیں ہوں. یہ مطلب ہے تھوڑا جا کر لینا نہیں، یہ مطلب نہیں. بجائے وما انا بظالم فرمان دے وما انا بظلام فرمایا، نفی ظلام کر کے صفت مبالغے کی ادھر ہی نفی کیتی ہے. وہ کیوں؟ ارشاد فرمایا میں خالق تے مالک، بندیاں نو حکم دینا بار بار ہر نبی دے ذریعے ظلم تو باز رہیو، ظلم نہ کریو. چاہے بندیاں دے حق وچ ہوئے تے تد بھی ظلم نہ کرو. بندیاں کے علاوہ باقی مخلوق ہے، جانور، ڈنگر جانور وغیرہ، انہوں دے حق وچ ظلم و ستم کسے جاندار حق وچ ظلم نہ بالکل کریو، زیادتی نہ کریو. تے خالق دے حق اپنا خالق ہے، میں تہاڈا مالک ہاں تہاڈا، میرے حق وچ بھی زیادتی ظلم نہ کریو. جیڑا اپنی مخلوق کو پسند نہ کرے ظلم تے بار بار منع کرے کہ دیکھیو شرک کر کے تے کفر کر کے میرے حق وچ نا انصافی تے زیادتی نہ کریو. ان الشرک لظلم عظیم، شریک بنا کے میرے نال کسے نبی نو، کسے ولی نو، کسے فرشتے نو، جن نو، سورج چند تارے دیوتیاں نو، کسے زندہ کسے مردہ نو میرے نال شریک بنا کے تے میرے نال میرے حق وچ زیادتی نہ کریو، قصوروار نہ بنیو، بے انصافی نہ کریو. تے مخلوق دے حق وچ بھی زیادتی تے بے انصافی نہ کریو. تے فرمایا جڑا میں بار بار لوکاں نو ٹھاکنا تے منع کرنا تے ہزاراں برساں تو منع کردا چلا آنا تے انبیاء دے ذریعے تے کتاباں بھیج کے میں ظلم تو باز رہی ہو، پاویں وہ ظلم کفر تے شرک والا ہوئے تے پاویں حقوق العباد والا ہوئے، بندیاں دے حقوق تے مخلوق دے حقوق والا ہوئے، ذرہ بر کسے دے حق وچ ظلم و ستم نا انصافی نہیں کرنی. تساں جیڑا رب بندیاں نو منع کردا پھرے ذرہ بر ظلم کرنے تمی، وہ آپ کو پھر ظلم کرے گا.
فرمایا جیڑا مخلوق نو منع کرے بندیاں نو منع کرے بار بار تے ہزاراں سالاں تو منع کردا آوے تے ہر نبی دے ذریعے منع کرے کتاباں تے صحیفے بھیج کے منع کرے ظلم و ستم تو نا انصافی تے زیادتی تو او اگر آپو یہو جی ہستی میں جڑا لوکاں نے انج کر کے ٹھاکن والا بار بار تے مدتاں تو تے ہزاراں وریاں تو ہر کتاب تے ہر نبی دے ذریعے جڑا میں ایڈا ٹھاکن والا تے منع کرنے والا میں تے ذرہ بر بھی پھر ظلم کرنا بہتا ایک پاسے رہا تو اڈے جہا ظلم تے رہا ایک پاسے میں تے ذرہ بر ذرے دا کروڑواں حصہ بھی میں اگر ظلم کرا میں پھر چھڑا ظالم نہیں رہندا میں تے ظلام ہو گیا نا گل سمجھو ہاں اس گلے نفی کیتی تو وما انا بظالم للعبید کر کے نہیں کیتی وما انا بظلام للعبید فرمایا اپنی کرتوتاں دا نتیجہ جی اپنی بدعمالیاں جی اور اسے دی تائید جناب نبی کریم اسے دی تشریف فرمائی حضرت نبی کریم خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو میری امت دی اکثریت یعنی میری امت چوں بہت زیادہ لوگ تھوڑے رہ جان کوئی رہ جائے نیکی اتے اللہ تعالیٰ دے قرآن دا پابند عقیدے والوں بھی تے عمل والوں تے اخلاق والوں فرمایا کوئی رہ جائے پر بہتے زیادہ میری امت وچوں قرآن مجید دے نافرمان ہو جان اللہ دی اس کتاب دے جدے پیچھے مطلب ہے جدے پیچھے میں مارا کھادیاں تے دکھ اٹھائے جس قرآن پیچھے جدے پیچھے میریاں بیٹیاں نو نیزے وجے جدے پیچھے ساتھی ذبح ہوئے 3 ورے قیداں آئیاں وہ اسے گلے کہندے سن یہ تے بے قرآن غیر آزا ساڈا پنڈ تیرے نال پی گیا ہے ساڈے بھتیجے قریشی کہندے سن مکے دے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڈا پنڈ تے ساڈا جڑا تیرے نال ہے طوفان مخالفت دا چھڑیا ہے تے اسی حملے کر کے تیرے تے آونے تے تیرے منن والیاں تے صرف اس قرآن پیچھے تے ایدا جڑا ہے مسئلہ وچ توحید دا انج کر اول تے سارا قرآن ہی جدے چ توحید دا مسئلہ ہے نا کہ من دون اللہ دی پرستش نہ کرو اے کر چھڑ وچ اے سارا قرآن ہی بدل دے کوئی اور کتاب لیا یہ تے بے قرآن غیر آزا اے سارا ہی قرآن چھڑ کے کوئی اور قرآن اور کتاب لیا وہ اسی منن نو تیار ہاں تے پنڈ چھڑ دیاں گے تے جے اے قرآن سارا نہیں تو چھڑ دا تے انکر آؤ بدل ہو یا انی تبدیلی کرو مسئلے توحیدیاں آیتاں کر چھڑ وچوں باقی منو نماز روزہ منو نو تیار نماز روزہ حج زکات زنا نہ کرو بدکاری نہ کرو شراب نہ پیو چوری نہ کرو ڈاکہ قتل نہ کرو جھوٹ نہ بولو پاک دامن رہو کسی دی دھی بہن وال بری نگاہ نہ دیکھو اپنے آپ نو محفوظ رکھو بندے دے پتر بنو جانور نہ بنو درندے نہ بنو جنگل دے سور تے کتے نہ بنو اپنے اخلاق تے اپنے اعمال نو درست کرو اے گل ساڈے تواڈے جوگی بھی نہ چھڑی انہاں جوگی تے نہیں نا کوئی گل نال سن دیو پے اپنے واسطے بھی میں بھی تے تسی بھی جانور نہ بنو درندے نہ بنو جنگل دے سور تے کتے دی طرح اخلاق نہ ہو جان تواڈے انسان اشرف المخلوقات فرشتیاں تو اس نوری مخلوق نالوں بھی اس بشر خاکی آدم نو اعلیٰ بنایا تو اس نور نو چکا دیتا اس خاکی بشر اگے تے ظالموں پھر بھی تانوں حیا نہیں آوندی تسی اپنی اس شرافت نو اپنی اس عزت نو اپنے اس مرتبے نو تباہ کر کے تے اسفل السافلین جنگل دے سور تے کتے تو بھی بدتر ہو جاندو اولئکم شر البریہ اے کرتوت برے کر کے تے نافرمانیاں تے بیاہیاں تے شرک و کفر کر کے انہاں آکھیا مسئلہ باقی دا تے لینیا من سارا زنا چوری ڈاکہ بدمہ سب تیرے مسئلے صحیح انہاں تے اسی ایمان لے آونے تیرے تے ایمان لے آونے انکر ہو بدل ہو یا تے سارا قرآن ہی چھاڑتے اور کو کتاب لیا جدے چے توحید دا مسئلہ سارا ہی چھاڑے تے یا کم از کم انہاں کر جو یا توحید دیا آیتاں تے صورتاں نے انہاں نو کٹ چھڑ وچوں تے باقی ٹھیک نبی پاک نے اگوں کی جواب دیتا
یہ میری طاقت ہے، میں بنایا کولوں قرآن؟ جے تے میں بنایا ہوندا تاں تے میں کوئی تواڈے مطالبے ول توجہ دیندا؟ ان ابدلو من تلقاء نفسی، آوے رب والوں اے قرآن تے حکم مینوں اور رسول تے خاتم النبیین بنائے تے مینوں حکم دے ان لم تفعل فما بلغت رسالتا، جے اس میرے قرآن وچوں ایک آیت بھی تے ایک حکم بھی میرا چھپایا تے نہ سنایا تے تو نبی رسالت دا حق ادا نہیں کیتا، تے ذرہ بر بھی انہاں دے مطالبے ول چک گئے انہاں غیراں دے جڑے کہندے نے روال بدل وچوں یا توحید دے مسئلے ذرا نرمی کر، انہوں چھڑ ذرا کوئی دیہڑے، انہاں دا ذرا بھی مطالبہ مان لیو انہاں تے کی نتیجہ کی نکلے گا؟ کی نتیجہ نکلے گا؟ لولا ربطنا علی قلبک لقد کدت ترکن الیہم شیئا قلیلا ثم لا تجد لك به علینا نصیرا اذا لأذقناک ضعف الحیات و ضعف الممات ثم لا تجد لك به علینا نصیرا۔ ذرہ بر بھی انہاں دا مطالبہ تو مان لے، قرآن دی کسے ایک جملے نو ایک حکم نو بدلنے دا سارا تیریا ایک پاسے، یا چھڈن دا یا چھپان دا، توحید دے مسئلے دے وچ کچھ گنجائشاں کڈن دا۔ فرمایا پھر ہوش کر، اگر تو ایسا کر دوں، اسا کرن نخے نہیں دتا، ویسے اسا تیرے دل نو اے میرے پیارے محبوب خاتم النبیین صلی اللہ علیہ وسلم، اسا تواڈے دل نو پکا رکھیا، ربطنا علی قلبک، اسا مضبوط گرا لگائی، اسا پکا رکھیا تے مضبوط رکھیا تے منن نہیں دتا انہاں دا مطالبہ۔ جے تو کدی چک جاندو ذرہ بر بھی، ترکن و رکونت دا معنی ہوندا ہے ذرہ بر چکاؤ، ذرا میلان، ذرا رغبت بھی تیری ہوندی، من لینا تیریا ایک پاسے، صرف ذرہ بر رغبت ہوندی، پھر اگوں شائن کر کے نکرا لیاندا تھوڑی جہی ہوندی، پھر قلیلاً کر کے پھر تاکید کیتی تریجی، ذرہ تو ذرہ بھی تیرا رجحان اس پاسے ہو جاندہ جڑا وہ مطالبہ غلط کر دینے۔ تو فرمایا ہم تجھ کو زندگی کا بھی عذاب دگنا دیتے اور موت کا بھی عذاب دگنا دیتے۔ اذا لأذقناک ضعف الحیات و ضعف الممات ثم لا تجد لك به علینا نصیرا، پھر میرے مقابلے میں تیرا کوئی مددگار نہ ہوتا۔ باقی کس ماں لال جمیا کوئی جنہاں دی پوجا کردا پھرے بندہ۔ اللہ اللہ فرمایا جدوں اس قرآن دی جدے واسطے اتنیاں گلاں تے رب والوں آئیاں مینوں تے جو طوفان تے مخالفتاں برادری چاہیاں، مینوں صادق تے امین من کے 40 ورے بچپن تو لے کے 40 وریاں تک اپنے پتراں تو میرے نال پیار زیادہ کر کے، اپنے پیو دادے نالوں میری عزت زیادہ کر کے، مینوں چھڑا پتیجا ہی نہیں سمجھا نکا، وڈیاں نالوں میرے فیصلے زیادہ قبول کیتے انہاں تے مینوں وڈیاں نالوں وڈا بنایا انہاں نے، میں انہاں دا عمروں نکا ہو کے، انہاں دا کئیاں دا پتیجا ہو کے، انہاں مینوں اپنے وڈیاں پیو دادے نالوں بھی وڈا بنایا۔ لیکن جدوں قرآن سنایا، رب دی توحید دا مسئلہ آیا تو وٹے اونے پرت کے وٹے مارے۔ تو فرمایا اے قرآن جدے پیچھے میریاں تیاں نو نیزے وجے، اونٹھاں تو تھلے گرا دیتا گیا، ساتھی ذبح ہوئے، 3 ورے قیداں کٹیاں، میں تکلیفاں اٹھائیاں، لہو لہان ہویا پتھر کھا کھا کے، تے اخیر وطنوں بے وطن ہوئے۔ فرمایا اے قرآن اس قابل ہے کہ انہوں من کے تے پھر ادھتے عمل کوئی نہ کرے، نہ عقیدہ دے مطابق نہ عمل دے مطابق، شراباں بھی پیے، چوریاں بھی کرے، ڈاکے بھی مارن، قتل و غارت بھی کرن، جھوٹ بھی بولی جان، دغے فریب بھی کری جان، کٹ بھی تولی جان، بے حیائی تے بدکاری بھی کری جان، لوکاں دیاں دھیاں بھیناں دی آبرو بھی برباد کرن، نہ مال انہاں دے ہتھوں کسے دا محفوظ، نہ آبرو محفوظ، نہ جان محفوظ، اے عمل ہو جان تے رب نال شرک کرنے شروع کر دین۔ فرمایا جدو رب نال شرک کرن تے رب دے حراماں نو تروڑنا شروع کر دین، جنہاں چیزاں نو رب نے حرام آکھیا، فرمایا نہ دو چیزاں تے رب دی غیرت تل جاندی ہے پوری طرح۔
رب نال شریک بنایا تے تا رب دی غیرت جوش وچ آ جاندی ہے اس خالق تے مالک دی. یا رب نے جنہ چیزاں نو حرام فرمایا اس خالق تے مالک نے، زنا، چوری، ڈاکہ، بدماشی، جنہ چیزاں نو رب نے حرام فرمایا انہاں حراماں نو تروڑے تے شریک بنایا رب نال. اکبر الکبائر تے سب تو بڑا حرام. فرمایا جدوں اے کرتوت ہو جائے کہ میری امت دی اکثریت دی بہتیاں دی، اس وقت کی ہوئے گا؟ فرمایا پھر تسی ایک مردار ہو گے کافراں واسطے جکن گرجاں مردار اتے پیندیاں نے. جو لقطہ ہوندا ہے کوئی چیز ڈگی ہوئی ہوئے کسے دی، ایک بھی حملہ کرے بے میں چکلاں سونے دی ڈلی، دوجا آکھے میں گلڑی چکلاں، تیجا آکھے کوئی شے پہ یہ تے میں چالاں، یا گرجا آ جان مردار اتے، کتے آ جان مردار اتے. اس طرح تہاڈی حالت ہوے کہ امت دی کافر حملے کر کر کے تہاڈے تے آون گے تے تہاڈے وس وچ نہ ہوے گا انہاں دے حملے نو روکنا. تسی ڈرو گے انہاں کولوں، خوف زدہ ہو گے انہاں کولوں. بگانے تے کرن گے تہاڈے نال، او حملے کر کر کے آون گے جو مردار تے کتے تے گرجاں ہوندیاں نے. ادھر تروندا کتا ادھر تروندا حصے بکھرے تہاڈے کرن گے. گری پڑی چیز دی طرح تہاڈی پوزیشن ہو جائے گی، کچھ قیمت نہیں، کوئی ویلیو نہیں تہاڈی. گری پڑی چیز جڑا مرضی ٹھڈا کڈ مارے، یہ تہاڈی حالت ہوئے گی غیراں دے مقابلے تے. اپنا حال جی اپنی کوئی بادشاہی ہوئی تو ایڈی ذلیل بادشاہی ہوئے گی تہاڈی، ایڈی کمزور تے عاجز تے ایڈی بری کہ تہاڈے اوتے ظالم حاکم تہاڈے وچوں مسلط ہون گے. او بریاں وچوں بہتے برے، بے انصافاں تے ظالماں چوں بہتے ظالم او تہاڈے اوتے مسلط ہون گے. پھر فرمایا چھڑیاں دعا کرو گے نا، دعا منگو گے نا رو رو کے، تے فرمایا چھڑیاں دعا نال نہ ظالم حاکم ٹلنے، دن بدن ظالم تو ود ود کے ظالم حاکم تہاڈے تے سوار ہونے، نہ تہاڈیاں دعاں نال او ظالم حاکم تہاڈے ٹلنے. تہاڈا اپنا حال ہے تے غیراں دے حملے بھی تہاڈے تو کوئی نہ رکنے تہاڈیاں دعاں نال. فتح دا قصہ ہی ختم. جنہ چر فرمایا پرت کے میری امت قرآن ول رجوع نہ کرے، گل سمجھ دیو پہ، جنہ چر پرت کے امت دی اکثریت جڑی خدا دی نافرمان تے رسول دی تے قرآن دی پرت کے قرآن وال آون، عقیدہ اے دے مطابق خالص رب دی توحید، ذرہ بر شرک تے کفر نہ ہوئے، تے نبی پاک دی ختم نبوت تے رسالت پوری طرح ایمان و یقین، تے رب دے اس قرآن کتاب اتے پوری طرح ایمان و یقین، تے عمل تے قیامت اتے یقین کہ میں مرنا تے خدا اگے پیش ہونا ہے، حساب کتاب دینا ہے. یہ سارے دھوکے فریب میرے کھل جان گے تے ڈر جائے تے رجوع قرآن وال کر لے، سچی توبہ کر لین. فرمایا انشاءاللہ جدو سچی توبہ کر لین پرت کے قرآن وال چک جان، رب دی ذات پاک پھر انہاں نو کافراں تے غالب کر دے گا. اور پھر ظالم حاکم نہیں نہ تے انہاں وچوں جڑے بہتے نیک ہون گے، بریاں وچوں بہتے برے ہوتے تے نیک ہو جان تے قرآن دے عامل ہو جان، تے جڑے بہتے نیک تے بہتے منصف تے خدا ترس او انہاں دے حاکم بن. ہن میں بھی اپنے گریبان وچ منہ پاں تے تسی بھی پا لو جو کہ ساڈا حال ہے. ذالک بما قدمت ایدیکم وان اللہ لیس بظلام للعبید. اللہ اللہ. ہاں جی گالو قرآن مجید تو چھڑ پئی. اگے تے میری عام طور تے میری عادت ہوندی ہے میں قرآن مجید کھولیا جتھوں نکل آیا سنایا، تے اج میں جان بوجھ کے تھاں کڈی ہے. مینوں ارشاد کیتا سی میرے دوستاں تے بزرگاں تے احباب نے، میرے دین حق تے مخلص رفیقاں تے ساتھیاں نے ارشاد کیتا سی بے من دون اللہ دے واسطے بعض لوگ مغالطہ دیندے نے، بعض کچھ پڑھے لکھے بھی اس مغالطے چ پھس جاندے نے، اس غلط فہمی وچ تے مغالطے وچ. جڑے دیندے نے مغالطہ وہ تے جان بوجھ کے دیندے نے، جڑے مغالطے پاندے نے نا وہ تے جان بوجھ کے دھوکھے چ پاندے نے تے مغالطے دیندے نے من دون اللہ دے لفظ تو. تے لوگ بیچارے پی جاندے نے اپنی نیک نیتی نال، سادگی نال. اے سانو دسنا ہی من دون اللہ دا مطلب کی اوڑا اللہ تعالی قرآن پاک فرمایا نا
اتخذوا من دون اللہ اوثانا مودۃ، اللہ تعالیٰ تو ورے ورے اس تو علاوہ، من دون اللہ اس تو علاوہ لوکاں نے پوجا پاٹ دیاں تے صداں سوراں دیاں، چڑھاویاں منتاں دیاں، سجدے سجود دیاں، تھاواں غرضے کے پوجا دیاں، پاویں صد سور والی پوجا ہوئے، کسے نو عالم الغیب تے حاضر ناظر سمجھ کے سجنا سورنا پکارنا یہ عبادت ہے۔ ایک اونج پکارنا میون آخنا چودھری پیر محمد صاحب میری ذرا عرض سن لیو، چودھری محمد اکبر صاحب مولوی صاحب میری گزارش سنیو، حکیم صاحب میری گزارش سنیو، فلانے آویں منو ہے پار چکا ہے، سامنے کھلا ہے بندہ میں آوازہ دینا، یا ٹیلی فون تے بولن لگا یا ریڈیو تے بولن لگا یا کسی نو میں بلانا پیا، اے صد سور نہیں، اے پکار نہیں، کیڑی پکار تے کیڑی صد سور پکار جڑی ہے وہ شرک ہے۔ فرمایا صد سور پکار کسے ہستی نو عالم الغیب سمجھ کے، کسے نبی نو ولی نو فرشتے نو جن نو، کسے نو عالم الغیب سمجھ کے سجنا سورنا پکارنا، یا انو حاضر و ناظر سمجھ کے سجنا سورنا پکارنا، یا انو کارساز تے مالک و مختار سمجھ کے سجنا سورنا پکارنا۔ فرمایا اے صد سور پکار اے عبادت ہے، تے عبادت صرف کدی ہے؟ بندگی پوجا کدی ہے؟ صرف اللہ دی۔ اس گلے فرمایا ادعوا اللہ مخلصین لہ الدین، اے جے عبادت، اے جے دین دا منڈ اصل، اے عبادت خالص کدی کریو؟ ادعوا اللہ مخلصین لہو، یہ عبادت لہ الدین، یہ عبادت کس کے لیے خالص کرنا؟ صد سور پکار والی اللہ۔ ولو کرہ الکافرون، کافراں نو یہ گل چنگی نہیں لگنی، انہاں نو تے نہیں سخانی، ولو کرہ پاویں نہ سخائے کافر نو یہ گل، کافراں نو تے ناگواری تے آنکھ ہونا ہے بے دیکھو جی یہ آخدے نے کلے اللہ نو سدو سورو، نبیاں ولیاں نہ سو، منکر تکو نبیاں ولیاں دے، کیڈی اوکھی لگدی نے گل، چھیتی چھیتی بوتان لان لگ پیندے نے تے پھکڑ کڈن لگ پیندے نے، بھابی او جی بھابی کا دے منکر، میاں علی دے علاقے جاؤ تے پرا اور تے او کہندے نے منکر، خدا رسول دا منکر، انہاں دی پیش زیادہ استعمال کردے نے نا، ٹیشن نو کہندے نے ٹیشن، حضرت نو حضرت، تے اسی کہنے نا ساڈا شہر کیڑا ہے، تیری بستی تیرا گراں یا شہر کیڑا ہے، وہ کہندے نے تیرا شوہر کیڑا ہے۔ ساڈا ایک ساتھی سی انہوں پوچھو نے تہاڈا جی شوہر کیڑا، انہاں کہ میں تے آپ ہی شوہر ہاں۔ بہرحال کیڈا دکھ لگدا نے ربا تیرے قرآن تو قربان، فرمایا جو ولو کرے الکافرون، انہاں تے چنگی گل نہیں لگنی، انہاں تے ناگواری ہونی، انہاں اوکھیا ہونا تے تانوں پھکڑ کڈنے، فرمایا پر تسی نہ پرواہ پاویں اوکھے ہون تے تانوں مارن کٹن تے بکواس تے گالاں کڈن، فرمایا تسی نہ اس گلوں ہاریو، ادعوا اللہ مخلصین لہ الدین، خالص ایک ہی اللہ تعالیٰ کو، ولا تدعوا من دون اللہ، اج من دون اللہ، کسی کو مت پکارنا میرے سوا، اے سمجھ کے انہیں تو سد دیو نا ایک دوجے نو پکار دیو، او فلانے او فلانے، کیڑی صد سور؟ انہو علیم بذات الصدور، لا یعلم الغیب الا اللہ، قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، کہ عالم الغیب کون ہے؟ هو اللہ الذی لا الہ الا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ والرحمن الرحیم۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک وچ بیان کیتا جاندا ہے جڑا ہے سورت حشر دیاں آخری آیتاں تراویح صبح دی نماز تو بعد تے شام تو بعد پڑھے، اللہ تعالیٰ فرشتے او دی حفاظت اتے مقرر کر دیندا ہے، انہوں بہت بڑا اجر عظیم ملدا ہے جدے ثواب دا اندازہ ہی کوئی نہیں۔ اے تراویح آیتاں جدے چ مونڈی صفت کی دسی اللہ دے لفظ تو بعد
هو اللہ الذی لا الہ الا ہو. لفظ دا نال ربط تے جوڑ جو موتیاں دی لڑی پروئی ہوندی. وہ اللہ، وہ اللہ کون اللہ؟ کیڑا او مسلمانوں تہاڈا اللہ؟ او مومن موحد تیرا کیڑا اللہ ہے جدے واسطے تو بلانا ہے لوکاں نوں، جدی توحید ول تے جدی خالص عبادت ول تو دعوت دینا ہے؟ او کیڑا تیرا اللہ؟ الذی اوے هو اللہ الذی، اوہی اللہ الذی اوے لا الہ الا ہو، جدے بغیر عبادت دے لائق کوئی نہیں، صدا سورا پکاراں دے لائق کوئی نہیں، نظراں نیازاں چڑھاوے منتاں منوتیاں مالی عبادت دے لائق کوئی نہیں، تے سجدے سجود رکوع طواف بدنی عبادت دے لائق کوئی نہیں. کیوں نہیں او دے بغیر لائق کوئی اور؟ او دی دلیل اگوں آوندی پئی. هو اللہ الذی لا الہ الا ہو استثناء نال وہی صرف او وہی ہے صدا سورا پکاراں دے لائق، زبانی عبادت تے حمداں تسبیحاں دے لائق، تے او وہی ہے بدنی عبادت رکوع سجود طواف دے لائق، تے او وہی ہے مالی عبادت زکوٰۃ صدقہ خیرات منت منوتی نظر چڑھاوا، اے ہر قسم دی بندگی تے عبادت دے لائق کوئی او دے سوا کوئی نہیں. کیوں؟ اور کوئی نہیں تے چھڑا وہی ہے کلہ انہاں بندگیاں دے لائق. کیوں؟ اس گلے کہ عالم الغیب والشہادہ اللہ نعرہ تکبیر هو اللہ الذی لا الہ الا ہو. تو دلیل اگو عالم اتداو ہے دلیل عالم الغیب والشہادت وهو العزیز وهو الرحمن الرحیم. آئیے بس نہیں کیتی، دلائل چل رہے ہیں. الرحمن اللہ الذی لا الہ الا ہو. کیوں؟ الملك القدس سبحان اللہ عما یشرکون. پھر سن لو اگوں، پھر اگوں آؤندے نے پہ دلائل. هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والرحمن الرحیم. الذی لا السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحانہ عما یشرکون. اگوں آئے پھر دلیلہ. هو اللہ الخالق البارئ المصور. پیدا بھی وہ کرنے والا. پیدا خلق کنوں کہندے نے؟ البدی جڑا مادہ پیدا کرے. مادہ پیدا بھی کیتا، مٹیریل پیدا بھی کیتا، اگوں مٹیریل نو جوڑ کے خلق جوڑنا، ابدا مادہ پیدا کرنا تے اگوں مادے نو اس مٹیریل نو جس طرح مٹی پیدا بھی کیتی انو اگوں جوڑنا اگوں خلق ہے. جوڑنے والا بھی اگوں وہی اللہ نیست نو ہست. هو اللہ الخالق. اللہ نیست نو ہست کرنے والا. کچھ نہیں سی، کچھ نہیں تھا، سب اس نے پیدا کیا. تے پیدا کرنے تو بعد جو تانوں نظر آندی چیز، پاویں میاں درخت نے، پاویں میاں زمین نے، پاویں تارے نے، پاویں آسمان نے، پاویں سورج چند نے، پاویں جانور نے، پاویں کیڑی مکوڑی ہے، پاویں ہاتھی نے، پاویں ایک مچھر ہے، پاویں وڈے تو وڈا پرندہ ہے، پاویں جن نے، پاویں فرشتے نے، پاویں تسی انسان ہو. ہر ایک چیز دا مٹیریل تے مادہ میں ہی پیدا کیتا. نویں سروں اگے کوئی نہیں سی، میں ہی کلا سا. میں ہی پیدا کیتا تے پیدا کرنے تو بعد اگوں ہر چیز نو شکل بھی تے دینی سی نا، شکل تے صورت بھی تے دینی سی. او جوڑے بغیر نہیں بندی. پھر جوڑن والا بھی کون؟ الخالق نال ہی لیندا. او اللہ الخالق الباری. تے جوڑیا تے صحیح، مادہ جوڑیا، مٹی تے جوڑی، مادہ تے جوڑ دیتا، مٹیریل تے جوڑ دیتا.
پر وہ جنہ چر وہ جان نہ پیندی تے حرکت ککن کر دیتا تے اگوں نال ہی فرمایا البارئ، پھر میں جان بھی پائی۔ خالق الاجساد بارئ نسمہ، جسموں کو جوڑنے والا، پیدا کرنے والا، پھر جانوں کو وہ پانے والا، پیدا کرنے والا، تو پھر اگوں هو اللہ الخالق الباری، او جوڑیا بھی تنو میں، جان بھی تیری دا، روح دا میں انتظام کیتا، تے باقی شاید شکل دا کوئی حصہ کسے اور نے بنایا ہوئے، فرمایا المصور، المصور، تصویر تیری کھچن والا بھی میں، فوٹو تیرا بنان والا بھی میں، صورت تیری هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، جویں چاہا میں تیرا فوٹو بنایا، میں تیری شکل بنائی، میں تیری تصویر تے صورت بنائی، تے پھر کہو جی بنائی، کہو جی بنائی۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، تفصیل ذرا کیتی ہے تھے، اس اجمال دی تفسیر کر دیتی آپ ہی۔ وَلَقَدْ خَلَقْتَ، قسم چاہ کے کیتی، سبحان اللہ۔ وَلَقَدْ خَلَقْنَا، خلقنا ماضی جنہوں انگریزی پاسٹ ٹینس کہندے ہو، او دے تے داخل کیتا لام تے قد، وَلَقَدْ تے اے عربی محاورے دے مطابق، عربی لغت دے مطابق ہو جاندا ہے، لام تے قد ماضی اتے آوے تے او دا معنی مؤکد با قسم والا معنی ہوندا ہے، تے کی مطلب تے مفہوم بنیا، مینوں قسم ہے اپنی ذات دی، میں ہی تینوں پیدا کیتا ہی مت سمجھے کسی ہوری دا حصہ ہے وچ، جنہاں دیاں پوجاں تے سدا سوراں تے لگا ہے۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، تے پیدا بھی تنوں کا دے تو کیتا من سلالۃ من طین، ثم جعلناه نطفة في قرار مكين، ثم خلقنا النطفة علقة، فخلقنا العلقة مضغة، فخلقنا المضغة عظاما، فكسونا العظام لحما، ثم انشأناه خلقا آخر۔ اللہ، اگلا جملہ نہیں میں یہ پڑھتا، ذرا انی گل سمجھ آ جائے۔ مینو قسم ہے وَلَقَدْ خَلَقْنَا، مینو قسم ہے اپنی ذات دی، میں ہی اساں ہی ایتھے جمع لیاندا، تاکہ انسان سننے والا سمجھے کہ بڑی شہنشاہ ہے، کوئی بڑا جبار ہے، بڑا خلاق ہے، هو الخلاق العلیم ہے، میرے پیدا کرنے والا۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، ہمیں قسم ہے اپنی ذات کی، ہمیں نے پیدا کیا انسان کو، مینوں قسم ہے اپنی ذات دی، اساں ہی پیدا کیتا انسان نو، کادے تو پیدا کیتا، من سلالۃ من طین، او مٹی تے مٹی وچوں بھی چن کے، خرے آئٹمی اجزاء لے نے وچوں اللہ تعالی، اے پڑھ دیو نا آئٹمی اجزاء، اے انسان ساریاں آئٹماں تو وڈا آئٹم بم آپ ایویں اتنی اشرف بڑھا دیتا سارے تو۔ من سلالۃ، نچوڑ تے خلاصہ، جو 10 سیر دودھ تے بنیا دا دہیں جاگ لگیا تے پھر رڑکیا تے پایا پانی تے چٹوری تے بن گئی 20 سیر تے وچوں مکھن نکلیا سیر، ساری زمین تے دھرتی وچوں، ساری مٹی وچوں او انسان، ایک ایڈی وڈی مٹی 8000 میل ڈونگی اترے دا مٹیائی دی، 8000 میل تے 24 یا 25,000 میل ایدی لپیٹ دا، ایڈی وڈی زمین تے مٹی، ایدے وچوں نچوڑ لیا سا، ایدے وچوں خلاصہ لیا سا، او دا آدم تیرا باپ بنا دیتا۔ نعرہ تکبیر، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِن سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ، من نور نہیں، نور وچوں نہیں بنایا، من نار نہیں، اگ وچوں نہیں بنایا،
ہوا وچوں نہیں، کادے تو بنایا؟ مٹی وچوں. انی خالق بشرم من طین. او آدم نو تیرے باپ نو، پہلے پیغمبر تے نبی نو، او پہلے بشر نو بشرم من طین، مٹی تو، نور تو نہیں، بشرم من نور نہیں. پٹھ تے نہ پہ جائیں کہ یہودیاں عیسائیاں آر تے مشرکاں آر تے کافراں آر تے کھتریاں آر جو کہندے نے ساڈے دیوتے او مہا دیوتے وچوں نکلے ہوئے نے. انج نہیں پٹھا کام. من طین ثم جعلناہ نطفۃ فی قرار مکین. پھر اساں مٹی تو بعد پہلے تیرے باپ نو، پہلے بشر نو اساں مٹی دے نچوڑ تے خلاصے تو پیدا کیتا. او دے بعد اگوں سلسلہ کی چلایا؟ اسے مٹی نو کس شکل چ اگوں تبدیل کیتا؟ ثم جعلناہ، اس مٹی کو ترقی دے کر، برکت دے کر ہم نے کیا بنا دیا؟ وہ ضمیر مٹی وال، تین وال. ثم جعلناہ نطفۃ فی قرار مکین. پھر ماں دے شکم وچ قرار تے ٹھہرن دی جگہ چ اساں پھر وہ پانی دی شکل بنا دی. سمجھ جائیو. آہا. پھر او دے بعد اس پانی نو اپنی قدرت دے نال کی کر دیتا؟ ثم خلقناہ علقۃ. پھر اساں اس نو جمع خون بنا دیتا. پھر جمع خون بنا دیتا. پھر او دے بعد ثم خلقنا العلقۃ مضغۃ. پھر انہوں بوٹی بنا چھڑیا، ذرا پکا دیتا. ربا پھر تیرے تو قربان جاں. ماں اس حال وچ، ماں عورت اس حال وچ بوٹی کھادی، بوٹی پجی ہوئی تے او سخت چنگی طرح گلی نہیں پر دل کردہ تے کھادی بوٹی چتھڑ ہوئی نہ، ایویں دڑپھڑ پپول کے لنگان دی کیتی. ربا پھر تیرے تو قربان جاں. او جڑی سخت بوٹی بالکل گان دی، مجھ دی، بکرے دی، او سخت بوٹی او بھی اندر، او ایک نرم جی بوٹی اندر ہے او بھی اندر. ربا پھر تیری قدرت ہے، سخت بوٹی اوتھے ہی گالدا جائے تے نرم بوٹی نو پالدا جائے. نعرہ تکبیر. یہ تیری ہی قدرت ہے. پھر انہوں پال کے اساں کی کیتا؟ سخت بوٹی پھر اساں بنا دیتی، سخت نو تے گال دیتا تے نرم نو پال دیتا. تے پھر اس نو اگوں اور ودایا. ثم خلقنا المضغۃ عظاما. پھر اساں اس نو ہڈیاں بنا دیتا. اے مٹی پہ بن دی جے. سبحان اللہ. پھر انہوں ہڈیاں دا ٹانچہ بنا دیتا. تے کس طرح دا ٹانچہ بنایا؟ ایویں نہیں ساریاں ہڈیاں ایکو جیاں بنا چھڑیاں. او فیکٹری ایسی بنائی اللہ تعالیٰ نے تے ایسی قدرت دا کارخانہ بنایا. جیڑی بریک ہڈی سونی لگدی سی او بریک بنائی، جیڑی اس تو ذرا موٹی چنگی اس تو موٹی، اس تو موٹی. او میاں کچھ اس تو موٹی، کچھ اس تو موٹی. پھر او دے جوڑ لگائے، اندر ہی زنجیر دی طرح انہاں دا سلسلہ قائم کیتا تے جوڑ جوڑے اندر ہی پٹھے قائم کیتے. تے پورا ٹانچہ سر دی کھوپری تو لے کے پیراں دیاں نواں تک، انگلیاں تک پورا ٹانچہ بنا دیتا. تے پھر اسے حال وچ اساں پیدا نہیں کیتا. او میاں اسے حال وچ پیدا کردا تے کس کم؟ پھر اساں ثم کسونا العظام لحما. پھر اساں لباس پہنایا. کسونا دا لفظ اتھے لیاندا. ربا تیرے ایک ایک لفظ تو قربان. ثم کسونا لباس پہنایا. جو کوئی بندہ سجدہ نے لباس نال، اس ٹانچے نو سجایا لباس نال. تیرے ٹانچے نو پھر ثم کسونا العظام لحما. پھر اساں گوشت نال انہوں سجایا تے لباس پہنایا. تے لباس اکو جا فرگل نہیں پا چھڑیا، توس موس اکو ہاتھی دا تھم نہیں بنا چھڑیا، چھڑی قد دی قد نہیں بنا چھڑی اکو جا گوشت لپ کے انہوں نہیں.
جتھے پھر تھوڑا گوشت لوڑے تھوڑا چاڑیا، جتھے زیادہ سونا لگدا سی زیادہ چاڑیا، ضرورت نال تے خوبصورتی نال، دوویں گلاں، ضرورت بھی تے خوبصورتی بھی، جتھے زیادہ اس تو زیادہ اس تو زیادہ اس تو زیادہ، ایک سونے اندازے تے ترتیب دے نال، بے اندازہ امنی، اے تقدیر دا معنی اندازہ، اندازہ مقرر کرنا، اس اندازے نال اساں چاڑیا تے کھان واسطے کی پھر خون دتا اس نو اوتھے، ماں جو کچھ کھاندی ہے او دا خون بنایا، پھر او نالی اندر ہی کدھروں باہروں نالی بنوا کے نہیں لیاندی، نالی اس بچے دے بدن دا حصہ نہیں، اسے گلے تو دا چونکہ بدن دا حصہ نہیں، نالی اسے گلے تے باہر پیدا ہوندا تو انہوں کٹ دتا جاندا ہے بھئی یہ او دا حصہ نہیں بدن دا، پر قدرت تو قربان جاؤ، حصہ بھی او بدن دا نہیں بچے دا، پر نالی تیار اتھے ہی کر دیتی، او باہروں کسے فیکٹری کولوں نہیں منگوائی، کدھروں دوروں نہیں منگوائی، آپ ہی قدرت نے اتھے ہی او نالی تیار کیتی تو انہوں فٹ بھی، آپ قدرت دے ورمے نال بچے دے پیٹ وچ تنی تے سوراخ کیتا، او نالی اتھے فٹ کر دیتی، تے نالی دا دوجا سرا اتھے فٹ کیتا جتھوں خون صاف ہو کے آوے، ماں جو کچھ کھائے او خون بنے، کہ خون صاف ہو کے آوے نالی چوں، او بچے دے پیٹ وچ جائے تے او دی خوراک بنے تے تاؤ پلدا تے خوب پلیا بچہ ماشاءاللہ، پھر ثم انشأناه خلقا آخر، پھر تینوں اس جہان وچ پیدا کر دیتا سا، تینوں 7ویں سٹیج تے لیا کے 6 سٹیجاں گزار کے 6 درجے، درجہ بدرجہ ترقی دیندیاں تے برکت، برکت دے معنی ترقی ہوندا ہے، اسے گلے فرمایا نا برکتاں دینے والا صرف میں اور نہیں کسے دے ہاتھ برکتاں، اللہ اللہ، نبی واسطے بھی تسی تے دعا مانگو اللہم بارک علی محمد، نبیاں دی ہاتھ وچ برکت دینی ہو، نبی با فرمایا سگوں اللہ کو دعا مانگو میرے واسطے بھی برکت دی، اللہم بارک علی محمد وعلی آل محمد، ربا اپنے نبی سونے ہوتے برکتاں بھیج تے او دی آل تے بھی برکتاں بھیج، برکتاں اللہ دے واسطے ترقی دینی، ہاں تے دیکھو ہاں خاک دیاں ذریعہ نو برکت دتی تے پانی بنا دتا، انہوں برکت تے ترقی دتی، خون بنا دتا انہوں برکت تے ترقی دتی، تے بوٹی بنا دتی انہوں برکت تے ترقی دتی، ہڈیاں دا ڈھانچہ تیار کرتا انہوں برکت تے ترقی دتی، تے گوشت پوشت بنا کے پورا وجود خوبصورت تیار کر دیتا، اللہ اللہ، پھر جان دی لوڑ پئی تے برکت تے ترقی دے کے اس مشینری نو کرنٹ لا دیتی، او کرنٹ اتھے اصل، اے کرنٹ دا خزانہ کتھے، اصل پاور ہاؤس کتھے، اس بجلی دا خزانہ اصل کتھے، ان اللہ اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت، جتھوں کرنٹ چھڈی ساسو جدے تے موت دا فیصلہ کیتا اتھے کرنٹ روک دیندا ہے، ادھر موت ہو جاتی، اور یہ کرنٹ اندر پئی سی گئی نکل گئی، جے بری ہے تے گئی جہنم وال، گئی سجین وال، تے جے او کرنٹ نو چنگا رہن دتا جویں دی دتی سی رب نے تینوں کرنٹ پیاری تے سونی تے پاک، انہوں پاک رہن دتا بدعمالیاں نال تے کفر و شرک نال حرام زدگیاں نال انہوں برباد نہیں کیتا، تے او جائے گی جنت پھر اپنے خالق تے مالک تے کول، اللہ اللہ، فرمایا پھر اساں 7ویں سٹیج تے لیا کے ترقی دیتی تے برکت دیتی، پیدا کر دیتا تے پیدا بھی ککن کیتا، ثم السبیل یسرہ، اللہ تیری قدرت تو قربان جاؤں، حد ہو گئی، ثم السبیل یسرہ، سوچیو گل میری اشارے نال ہی، ایڈا بڑا بچہ ہوئے تو پھر کوئی ہے دنیا دی طاقت تو اس چھوٹے رستے تو پیدا کر دے، ثم السبیل یسرہ، پھر راہ بچے کے پیدا ہونے کی ہم نے آسان کر دی، نہیں تو موت ہو جائے، ماں دی موت واقع ہو جائے، اشارہ سمجھ جائیو،
ثم السبیل یسرہ، اللہ اللہ، پھر پیدا کر دیا تے پیدا بھی ککڑ دا کیتا، کس طرح دا کیتا؟ ہن سنو جملہ جو میں کیسی پھر پڑھاں گا، ہن سنیو. ثم انشأنا خلقا آخر، آیا جملہ آپ ہی جو فخر کری دا نا اپنی کسی چیز اتے، آپ ہی فرمایا ثم خلقنا ثم انشأنا خلقا آخر، آیا جو جملہ فتبارک اللہ احسن الخالقین، کیڑیاں برکتاں دینے والا ہے، کیڑیاں ترقیاں دینے والا ہے. زمین دیاں ذریاں نو آج زمین نو برکتاں دے کے کتھوں تک پہنچایا تے فتبارک اللہ احسن الخالقین. برکتاں صرف او اللہ دینے والا جے جس نے احسن الخالقین، ایڈا شاہکار قدرت دا نہ پھل کوئی ایڈا چنگا اور نہ جانور کوئی ایڈا چنگا، نہ سورج چند تارے تیری شکل ساریاں تو اعلیٰ بنا دیتی، ساری جہان تو اشرف تے اعلیٰ، تینوں فرشتیاں تو بھی اعلیٰ کر دیتا. تے پھر ہن ہوش نہیں آؤندی، شرم نہیں آؤندی، ہن اگوں برکتاں ہوراں کولوں منگنا جا کے تے ہوراں تھاں جا کے سر چکانا ہے. پیدا ہے میں کیتا، متھا مٹی دیاں ذریاں تو ٹور کے 7ویں سٹیج تے لیا کے بڑھایا سونا چہرہ ساری کائنات تو میں، تے پھر میں بڑھا کے تے آپ شاہکار دا اعلان کیتا کہ میری سارے مخلوق میں سے خلق تو بے یدئی، میرے دونوں ہاتھوں نے ید جلال و ید جمال نے اے انسان تجھ کو پیدا کیا. او بتا پھر یہ اعلیٰ چہرہ ساری کائنات جو قمر و شمس سے سورج چاند سے زیادہ اعلیٰ ہو، اور تجھے ظالم شرم نہ آئی؟ تو یہ چہرہ پھر میرے بغیر کسی اور کے سامنے بھی چکائے؟ جے اور کسے پیدا کیتے تے جا چکا اتھے، تے جے ظالمہ میں ہی کیتا ہے مٹی دے ذریعہ نو برکت دے کے. کسے نو یقین ہو سکتا ہے بھئی اے وجود مٹی تو بڑے ہیں؟ کوئی کر سکتا ہے؟ جے رب نہ دسدا سانو تے ایمان نال دسو، جے رب نہ دسدا میں مٹی تو تینوں تیار کیتا ہے تے ایسی کوئی اور بندہ آکھدا تانوں مٹی تو بنایا تے ایسی کوئی منن والی گل؟ او ظالماں تیرا پورا نک تیرے ایک پاسے جے اسی پھینا کر دیا تے اچا ساری دنیا دے ولیاں نو پوج لے تے نبیاں نو نہیں ہوندا. تے پھر سارا موڑا کون دے چھڑدا تینوں؟ چھڑا نک نیواں کیتا ہے ایسا وہ اچا تے ہوندا نہیں ساریاں کولوں رل کے. او ایک وال نہیں تیرا کوئی، نک تے بڑی شے، نکاں پیچھے تے مر کھلودے ہو نا، نک تے بڑی شے، نکاں پیچھے تے اجڑ دے بھی ہو، نکاں پیچھے بڑھدے بھی ہو. یہ نک دو پاسی ٹوندا ہے نا، بعض والے نکاں پیچھے اکا ہی نہیں رہندا نک، تو بعض والے نکاں پیچھے نک بنتے. ہاں ککھاں دے کدی تے نک ککھ بھی نہیں رہندا تو کدی نک لکھاں نال کر لکھاں دی قیمت والا انسان نو کر دیندا اس تو زیادہ. ہاں جی ایک وال نہیں تیرا کوئی پیدا کر سکتا، سارے نبی تے سارے ولی سارے فرشتے رل کے ایک وال تیرا پیدا کرنا چاہن او نہیں کوئی کر سکتا. تے کیوں تیری عقل ماری گئی؟ پھر ان سن لے چنگی طرح، ماں دے پیٹ تیری خوراک دی ایک نالی لگائی، ایک رستہ ماں دے پیٹ تیرا لگا دیتا سی اسا. یہ ساری جو کچھ کرنا پیا منڈیولہ سمجھان واسطے کرنا پیا. یہ تمید میں اتوں شروع کیتی ہوئی تو قرآن پاک بھی اسے گلے سمجھایا نا بھائی کسی طرح انہاں دی مت آ جائے کوئی گل. فرمایا بچہ پیدا ہے تو رون لگ پیا، چیخاں مارن لگ پیا، بھوک لگی ہوئی ہے، بھوک لگی ہے تے بچہ روندا ہے تے آواز آندی ہے اس نو قدرت دی، نہ رو نہ غم کر نہ رو نہ چیخاں مار روزی پیچھے، جتھے کوئی نہیں سہی پہنچان جوگا روزی اوتھے تیری روزی دا بندوبست کیتا تے فکر نہ کر. او ایک راہ ایک نالی خوراک دی،
ایک رستہ خوراک دا صحیح او اج تیرا بند ہو گیا تے اج تیرے واسطے دو راہ خوراک دے جاری کر دیتے نعرہ تکبیر دو نالیاں خوراک دیاں لا دتیاں تے اگے نالوں زیادہ پاک تے ستھریاں کر کے کیوں اگے تے پیٹ دے ذریعے او خون تینوں اپڑایا ہن تے منہ دے نال ہن تے منہ نال خوراک جانی زبان تیری پاک رہے ایسے زبان نال میری یاد تے میرا ذکر و فکر کرنا ہی اے زبان تیرے نو نہ تے لو لگے اے محاورہ نا لو لگن دا لوکاں دے مال کھائے تے لٹے یتیماں دے تے غریباں مسکیناں دے یا کسے دا حق بھی مارے تے محاورہ نا پنجابی دا جی لو جو لگا ہے منہ نو اللہ کر کے لو نہ لگے کسے نو پھر وہ لو دی شکل نہ رہن دتی نہ تے تو ظالم بنے تے نہ تیری زبان نہ پاک ہوئے پاک رہے میرے ذکر واسطے میری یاد واسطے میرے اگے فریاداں کرن واسطے پھر اساں دو نہراں دودھ دیاں دو رستے جاری کر دیتے کدی پتر بہ بہ کے کر لو نہ تے چنگا میرے اگے تسی پھر دیو پہ تے لوگ تکدے نے تانوں ایک گل سن جائیو خانہ خدا واسطے پہ لیندے ہو نا پہ پھر 2 سال دا ہو گیا پورا حولین کاملین 2 سال دی مدت پوری ہو گئی تے وہ دند دے دیتے دند دے دیتے تے دودھ بند کر دیتا ربا تیری ہی پھر قدرتاں نے 2 سال تو بعد دند دینے پہلے ہی شروع کیتے جدوں دند مکمل ہو گئے دودھ بند ہو گیا کیوں ہن تے چچڑیاں نے روٹیاں تے بوٹیاں ہن دند دے دیتے ذریعہ دے دیتا تے ہن کی کیتا ایک راہ بند کیتا سی تے 2 راہ کھول دیتے ماں دی چھاتی چ تے 2 بند کیتے نے ہن 4 راہ کھول دیتے نے سورت یاسین وچ بھی سورت مائدہ وچ بھی سورت انعام وچ بھی سورت نحل وچ بھی اور مختلف سورتاں وچ سورہ فاطر وچ بھی سورہ سبا وچ بھی سورہ عنکبوت وچ بھی مختلف سورتاں چوں 4 راہ روزی دے ذکر کر دیتے فرمایا کیڑا کیڑا رستہ روزی دا ایک بند کیتا تے 2 تے معلوم ہی نہ 2 کھلے تے 2 بند کیتے تے 4 ایک راہ اناج دا حبا فمنہ تاکلون چاول باجرہ جوار مکئی گندم اے راہ ایک تے راہ خوراک اناج دا دے دیتا تے دوجا راہ ومن الثمرات رزقا لکم پھلاں وچوں رزق دیتا ادھر روزی دیتی تے تیجا راہ جانوراں دا دودھ تینوں دیتا تے چوتھا تینوں گوشت دیتا گوشت مچھیاں دا بھی تے پرندیاں دا بھی تے جانوراں دا بھی اے 4 راہ روزی دے 4 راہ رزق دے کھول دیتے تیرے واسطے تے اجے تے تو کسے دے وس پہ ایسا ماں باپ دے یا بھیڑاں بھراواں دے ہن ہو گیا جوان ہن آپوں 4 راہ روزی دے اساں تینوں عقل بھی دتی ہے تے اکھاں بھی دتیاں کان بھی دتے ہاتھ پیر بھی دتے تے طاقت دتی تے سمجھ بھی دتی ہے اے 4 راہ روزی دے کما تے حاصل کر پاویں علم حاصل کر کے تے پاویں کوئی کسب سیکھ کے تے پاویں محنت کر کے اے 4 راہ روزی دے حاصل کر پر ایک گل کری دیکھ میں تینوں قسم کھا کے دس دیتا ہے اساں ہی تینوں پیدا کیتا ہے تے مٹی دے ذریعہ تو ترقی دتی ہوئی ہے تینوں تے کائنات ساری تو اعلیٰ پیدا کیتا ہے تینوں تے چیزاں تیرے واسطے پیدا کیتیاں نے اساں 4 راہ روزی دے دیتے نے حیا کری میرا باغی ہو کے نا 4 راہ حاصل کری میرا فرما بردار بن کے 4 حاصل کری تاکہ حرام بگانے آکتے ہاتھ نہ تیرا پوے ادھر دھیان نہ تیرا جائے حلال طریقے میرے حکم دے مطابق میرا باغی بن کے نہ شرم کری تا یا تے غیرت کری کچھ بے غیرت تے بے حیا نہ بن جائیں تے ہن 4 راہ روزی دے حاصل کر تے اگوں کی کر تو تیرا وجود آج اور من دون اللہ وہ 4 راہ روزی دے دودھ جانوراں دا گوشت جانوراں دا پرندیاں دا مچھیاں دا
تے غلہ اناج تے چوتھی چیز پھل. اے چارے روزی دے اساں پیدا کیتے نے تیرے واسطے، تو کمانے نے تے حاصل کرنے نے تے محنت کرنی ہے. تے وافر اسی دیاں گے، بہت کچھ دیاں گے اسی، پر ایک گل کری ہن، اے جڑے چارے راہ روزی دے انہاں وچ بھی من دون اللہ، میرے تو علاوہ کسی اور نبی ولی نو شریک نہ بنائی. تے اے بدن بھی میں قسم کھا کے کہنا تیرا میں ہی پیدا کیتا، تے جان بھی تیری، تے وال بھی میں ہی پیدا کیتا، تے قسم کھا کے کہنے کسے ایک نے تیرا وال بھی نہیں پیدا کیتا. تے بدن بھی من دون اللہ ول نہ لگے، تے وہ روزیاں بھی چارے من دون اللہ ول نہ لگن. انج تینا نہ ہوئے پٹھے میں پیدا کراں تیرے جانور دے، تیری مجھ تے تیری گاں، تیری بکری تیری ڈاچی دے، او پٹھے او دے میں پیدا کراں، کھا او دا میں پیدا کراں، چارہ او دا میں پیدا کراں، پانی او دے واسطے میں پیدا کراں، تے انہوں بھی میں ہی پیدا کراں، تے تیرے قلے تے بنا دیاں اپنی مہربانی تے فضل نال. پیدا انہوں بھی میں کراں، تے او دا چارہ بھی سارا پانی میں پیدا کراں، تے تیری رزق روزی واسطے تیرے قلے تے میں بنا دیاں. کھائے میرا پیدا کیتا ہے چارہ ہو تو دے پیٹ وچ جائے، اساں اوتھے بھی مشین لا دتی، اوتھے بھی کارخانہ تے فیکٹری لا دتی دودھ دی، او دے وچوں پھر کچھ تے گویا بن جائے تے کچھ لو بن جائے، تے ہوش کارو میاں تے کچھ پیشاب بنے، تے گوئے تے لو دے وشکار گویا تے لو، گوئے تے لو دے وشکار نالی دودھ دی رکھ دیئے. من بین فرس و دمن، دیکھ دو نا بھائی میری انگلا لو، من بین فرس و دمن لبنن، دودھ رکھ دیا وشکار. تے شک نہ کری میرے بندے کہ خبرے او گوئے وچوں نہ کوئی شے وچ آئی ہوئے، خبرے لو وچوں نہ کوئی آئی ہوئے، وہ دوویں چیزاں حرام نے تے پلیت تے بریاں نے، انہاں بریاں وچوں نہ کوئی رل گئی ہوئے. نہ شک نہ کری، اے قدرتی میری رکھیا تے دودھ نو دو دا وشکار، دو پلیت چیزاں وشکار، پر لبنن خالصا سائغا لبنن خالصا حسبنا اللہ ونعم الوکیل استغفر اللہ ربی معاذ اللہ ربی لا حول ولا قوة الا باللہ. لبنا خالصا سائغا للشاربین، تے رچدا پچدا بھی بنا دیتا. رچدا پچدا بھی اگوں ثقیل نہیں، رچدا پچدا بناتا. لبنن خالصن، خالص بھی رکھیا تے سائغن تے رچدا پچدا کنا واتے شاربین، او بچے پین تے رچدا پچدا، جوان پین تے رچدا پچدا، بڈھا پیے تے رچدا پچدا، تے ڈاکٹر آکھن بیمار نو دودھ پینا ہی. اللہ اللہ. پھر ان سوچاں جڑے لے دودھ دا ڈولا، میری کوئی ماں، میری کوئی بہن، میری کوئی تھی، سنیو ذرا دھیان نال میریاں ماواں بہناں تھیاں، کوئی میری ماں، کوئی میری بہن تے تھی، کوئی میرا بھرا تے بزرگ، او چارہ میرا پیدا کیتا کھادا تے او چیز بھی گاں مجھ بھی میری پیدا کیتی ہوئی، تے اندر گوئے تے لو دے وشکاروں نچوڑ کے خالص دودھ بھی میں تینوں دیاں رچدا پچدا. او ظالمہ ہن تو چوکے تے ڈولا تے گڈوا چاہ کے ٹر پیوں قبر اتے یا پیر دی یارویں دین اتے، پھر تیرے جیڈا بھی بے غیرت تے دیوس ہے کوئی؟ نعرہ تکبیر، پیر طریقت زندہ باد. تیرے جیڈا بھی ظالم ہے کوئی، ہن میرے حق وچ لگا ظلم کرن،
ان الشرک لظلم عظیم. ایویں تینی لقمان حکیم نے، حضرت لقمان حکیم علیہ السلام ایویں تینوں نے اپنے بچڑے نو کہا سی یا بنی لا تشرک باللہ. بچڑا اس گلے آکھیا عربی وچ بنیا دا معنی ہی بچڑا ہے پیار نال. انہاں اپنے بچڑے نو فرمایا میرے بچڑے لا تشرک باللہ، او شرک نہ اللہ نال کریں. او من دون اللہ دی پوجا چ نہ لگ جائیں. ہوش کریں نبیاں ولیاں دی پوجا، فرشتیاں جناں دی پوجا، سورج چند تاریاں دی پوجا مت نہ پوجا چ لگ پویں کدرے. ہوش کریں او دے نال شریک نہ بنائیں. کیوں؟ ان الشرک لظلم عظیم. او میرے بچڑے اے سارے ظلم نہیں، بدکاری بھی ظلم ہے، چوری بھی ظلم ہے، ڈاکہ بھی ظلم ہے، قتل و غارت بھی ظلم ہے. اے سارے ظلم تے انہیر نے، پر سارے تو وڈا ظلم تے وڈا انہیر کیڑا ہے؟ ان الشرک لظلم عظیم. بڑا وڈا انہیری تے بڑا ظلم ہی وڈا ہے. خالق دے حق وچ جو ہویا بے انصافی تو تے وڈا ظلم بننا ہے نا. اللہ اللہ. بندیاں دے حق دے ظلم دی ایک حدیث پاک بھی سن لو. اللہ سانو توبہ دی توفیق دے دے. تھوڑے باز آ جائیے وہ دی مخلوق تے بھی ظلم کرنو تے خالق دے حق وچ بھی ظلم کرنو، شرک کرنو تے کفر کرنو بھی باز آئیے تے بندیاں دے بھی زیادتی ظلم کرن تو بے انصافی تو باز آ جائیے. فرمایا آپ نے قیامت والے دہاڑے پیش ہون گے بندے. سنیو ذرا دھیان نال اس حدیث پاک نو. فرمایا نبی کریم خاتم النبیین صلی اللہ علیہ وسلم نے قیامت والے دن پیش ہون گے بندے تو اتھے نمازی، حاجی، روزے دار، زکاتاں خیراتاں دینے والا، لنگر جاری کرنے والا، بہت کچھ کرنے والا پیش ہو جائے گا. پر کیتا کی ساسو بندیاں دے باز حق مارے ہوئے سے. کسے نو گال کڈی سو ناجائز، کسے نو تفا مارے سو ناجائز، شتم آزا و ضرب آزا و اخذ من آزا. کسے دا مال مارے سو، کھوئے سو، کھسے سو، کسے تے ظلم کیتا سو، رشوتاں لے کے بے انصافی کیتی سو. کسے نو گال کڈی، کسے نو ماریا، کسے دا مال کھویا، کسے دی آبرو ریزی کیتی. فرمایا پیش ہو جائے گا تے جنہاں نال کیتے سنا کرتوت جدے نال رب انہاں سارے نو سامنے پیش کر دے. آ جاؤ سارے. کیوں بھئی ہے وہ بندہ جنہیں تنو چنڈ ماری، تنو گال کڈی، تیرا مال ماریا، تنو کٹ تول کے دتا، تیرے کو رشوت لائی، تیرے تے ظلم کیتا، فیصلہ غلط کیتا، رشوتاں کھا کے تے سفارشاں نال تیرے نال ہے کیتا. فرمایا گا اللہ تعالیٰ دیاں جڑیاں نیکیاں نے نا، اس ظالم دیاں نیکیاں، نمازاں، روزے، حج، زکاتاں، صدقے خیراتاں، درود شریف، کلمہ کلام، کلمہ تمجید، کلمے، ساریاں نیکیاں دیاں کھولو تے ونڈ دیو انہاں نو جنہاں تے ظلم کیتا ہے. ہاں جی. تو معمولی گل ہے جو مرضی کرتوت پہ کریے سی، آخر موت تے پیش ہو جانا، یہ ہمیشہ نہ رہنا قصہ. آخا تو کی سمجھے ہمیشہ رہنا اتھے؟ او عنایت اللہ تو اے سمجھے ہمیشہ رہے گا تو اتھے؟ کوئی نہ. آدم تھی تا اس دم توڑی، او ایڈی خلقت ساری. آدم تھی تا اس دم توڑی، او ایڈی خلقت ساری. کیڑا ریا انہاں تھی پاسے تے کس دی کھیڈ نہیں ہاری. کالی رات جوانی تمی، اس زندگی وچ اپنے واسطے کالیاں راتاں آپ پائیاں نہیں، ظلم تے زیادتیاں کر کے تے بریائیاں کر کے تے نافرمانیاں کر کے تے کفر و شرک کر کے تے اخیر ہے تم جانیاں، موت آ جانیاں.
تے پھر وہ جو رات کالی ہوئے تے نیرے ہون تے تم جائے فجر نکل آئے تے چاننے ہو جاندے نے تے دس پیندا ہے اے سپ پہ تے اے ٹھوں ہے اے ٹویا تے اے ٹبا ہے چکڑ تے اے پانی ہے اے میرا سجن ہے تے اے دشمن ہے انجے تیرے نال ہونا ہے تینوں سب کچھ دس پینے نے اپنے کرتو او جو کچھ کالی رات وچ کردا رہے کالی رات جوانی تمی صبح سفیدی ہوئی او صبح پیچھے سب معلوم ہو سی جو وچ رات کی توئی پھر کی کر ہوش کرنا کر لے عمل کما کچھ نیکی پھر نہ مل سی واری واری منگے گا فیقول رب لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین واری منگے گا تے لبنی نہیں ہوں واری کی آکھے گا رب ارجعون لعلی اعمل صالحا آئے واری دے ایک واری پھر دے واری تے میں جڑا حلال حرام کٹھا کیتا بغانے مالو بھی سارا ہی دے چھڑا پلے کوڈی نہ رکھا تے اے بدل گیا باقی انہوں کدی بھی تیری نافرمانی نہ کرن دے او اصدقہ تے اکم من الصالحین نہ مال وچ نافرمانی تے نہ بدل او تے دے ہی چھڑا جس منو گمراہ کیتا مال برباد کیتا تے اپنا بدن بھی کدی نافرمانی نہ ہوڑ دیا پر ایک واری دے فرمایا فلن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها تے دوجی تھا فرمایا کلا انها هو کلمۃ قائلها انها کلمۃ هو قائلها ومن ورائهم برزخ الى يوم يبعثون ایتھے تے پرت کے نہ نبیاں نے آونا نہ ولیاں نے آونا نہ میاں کافراں نے آونا تے نہ مومناں نے آونا جڑا رخصت ہو گیا اور بالکل نہیں یہاں لوٹ کر کوئی نہیں آئے گا آگے معاملہ بات تھی ایک تمنا جو کہتا ہے مینوں پرت کے واری دیو کر لے عمل کما کچھ نیکی پھر نہ مل سی واری او اس مسافر خانے اندر لٹے کئی بپاری کیوں لٹان تے بیٹھا اپنے آپ نو ہوش کر کچھ پلے لے کے جا پہلے پلہ سارا ہی چاڑ کے خالی کر کے کہیں کیا جو پوچھے کوئی ہم سے میر کہیں کیا کی آکھیں گا کی جواب دیں گے کہیں کیا جو پوچھے کوئی ہم سے میر جہاں میں تم آئے تھے کیا کر چلے ہوش نہیں کوئی کرنی ہاں جی فرمایا پھر ڈولا چک کے ٹر پینے قبراں اتے پھر اتے سر بھی چکانے وہ مال میں پیدا کیتا روزیاں میں پھلاں وچوں بھی خیراں دینا وجعلوا مما ذرا من الحرث والانعام نصیبا فقالوا هذا للہ بزعمہم وهذا لشرکائنا کچھ اخے میرے نام دے مرلے پیدا میں کیتا اناج کچھ میرے نام تے کچھ هذا لشرکائنا اے پیران دے پیر دے نام دی 11ویں دا مرلا تے پیدا جانور میں کیتا تے اے بکرا او دے نام دا اے چھترا انہاں دے نام دا اے کٹا تے وچا انہاں دے نام دا اے دودھ انہاں دے نام دا اے چاول انہاں دے نام دے تے غلہ انہاں دے نام دا اے دیگ تے پرونٹھے تے گھیو انہاں دے نام دا فرمایا ظالم ذرا پیدا اسی کریے تے پھر او دے چوں میرے نام بھی مننے تے پھر میرے شریک بنائے نہیں انہوں بھی پیدا کیتا میرے نام دا تو دتا میں تے پیدا کیتا نا میرے نام دا دتا تے متھا میرے کے میں پیدا کیتا زبان نال منو سودیا سویا میں پیدا کیتی مال میرے نام دتا غلہ میرے نام دتا میں پیدا کیتا اے تے تیری کو عقل دی کم ہوئی غیرت دا کم ہویا نا تے او جڑا پیدا نہیں جنا کیتا نہ تیرا متھا تے نہ تیرا غلہ
نہ تیرے پھل تے نہ تیرا مال، جنہاں پیدا نہیں کیتا انہاں دے نہ دینا، تیرے جیڑا بھی ظالم تے بے غیرت کوئی ہے تے بے عقل کوئی ہے کملا؟ اللہ اللہ، ہن سمجھ لو قرآن مجید نے لفظ استعمال کیتا ہے من دون اللہ، تے مغالطہ پانے والے انہوں نے تے آپوں تے انہوں نے مغالطہ کوئی نہیں، وہ پاندے نے جان بوجھ کے تانوں مغالطہ کی آخدے نے جی اللہ تعالیٰ اے جی گلاں ساریاں ٹھیک جہاں آخدے نے نا عنایت اللہ جو کچھ سناندہ نا قرآن جو نبی پاک دا فرمان سناندہ وہ تے ٹھیک، پر من دون اللہ دا مطلب جڑا ہے نا اے ٹھیک ہے، جڑا بھی من دون اللہ ہے نا قرآن نے واقعی آکھا تے سونے نبی بھی خدا تے رسول دونوں دا سخت آرڈر ہے کہ من دون اللہ نو عالم الغیب نہ آکھو، من دون اللہ نو کار ساز نہ آکھو، مشکل کشا نہ آکھو، من دون اللہ نو حاضر ناظر نہ سمجھو، من دون اللہ نو کار ساز تے مالک و مختار نہ آکھو، یہ صفتہ بھی من دون اللہ دیاں نہیں تے من دون اللہ دی پوجا بھی نہیں، جب یہ صفتہ نہیں من دون اللہ دیاں تو دی پوجا بھی نہیں، نہ بدن نال رکوع سجود طواف تے نہ زبان نال حمداں تسبیحاں صداں سورہ پکاراں تے نہ مال نال، انی گل تے ٹھیک ہے جو کہندا ہے عنایت اللہ ٹھیک آدھا پہ من دون اللہ دی نہیں، پر عنایت اللہ کو من دون اللہ دا جڑا مطلب دسدا ہے نا وہ اکھے ٹھیک نہیں، وہ آخدا ہے من دون اللہ سب نو شامل ہے، پاویں چند ہوئے پاویں سورج ہوئے، پاویں جن ہون تے پاویں فرشتے ہون، پاویں نبی ہون تے پاویں ولی ہون، سارے نو من دون اللہ شامل ہے، لہذا کسے دی بھی پوجا نہیں ہونی چاہیے، کسے دی نظرہ نیازہ نہیں سوا اللہ دے، کسے اگے سجدے نہیں، کسے صدہ پوگے نہیں، اے وہ غلط آخدہ ہے عنایت اللہ۔ من دون اللہ دی مطلب ہے چھڑے بت، لفظی ترجمہ من دون اللہ دا کی ہے اللہ سے ورے ورے سوائے، لفظی ترجمہ کی ہے دا لغت چ اللہ تعالیٰ تو علاوہ، اللہ تعالیٰ تو سوا، اللہ تعالیٰ تھی ورے ورے اردو چ سوائے اللہ تعالیٰ کے، ہاں جی علاوہ اللہ تعالیٰ دے، ورے اللہ تعالیٰ دے، یہ تو لفظی ترجمہ، اے ورے تے سوا تے علاوہ ہیں کون؟ بت۔ سن دیو پہ اے میں ہوں اس مسئلے چ لمحہ نہیں جاندا، چھوٹا جہا تے ختم کرنا ہے، جمعہ پڑھیے پھر جے قرآن مجید آپ من دون اللہ نبیاں ولیاں نو آکے تے پھر تے عنایت اللہ سچا ہے نا، تے پھر وہ جان بوجھ کے بے ایمانی کر دیں، نہ چھڑا بتاں نو پتھر دیاں بتاں نو آپ کہ باقی مسئلہ تے جی عنایت اللہ دا صحیح ہے، واقعی جڑا من دون اللہ ہوئے انہوں کار ساز حاجت روا مشکل کشا نہیں آکھنا چاہیے، وہ عالم الغیب نہیں ہوندا، تو دیا صداں سورہ پکاراں بھی نہیں، تے او دے سجدے سجود طواف بھی نہیں، اے تے جی ٹھیک ہے، او دیا نظرہ منوتیاں بھی کوئی نہیں، جڑا من دون اللہ اے تے ٹھیک ہے جی عنایت اللہ دا، پر من دون اللہ تے جی بت ہوندے نا، او نبیوں ولیوں نو کیوں نہ رلاندا ہے؟ جے میں رلاں تے میں مجرم ہاں، مولویو تے پیرو میں مجرم ہاں، میرے جڑا مجرم کوئی نہیں، خدا دی لعنت تے پھٹکار اس شخص تے سب تو بڑی جڑا خدا دے قرآن دی آیت دے معنی نو اپنے تڑے بازی یا اپنے لالچ یا اپنے وقار واسطے بدل دے۔ ہن قرآن ہی سن لو، آپے تو من دون اللہ دا لفظ او دے نال جڑے ہیں نے، کون نے من دون اللہ؟ بت بھی من دون اللہ، سورج چند تارے بھی من دون اللہ، اے تو بھی ماندے نے نا، اگو اس بحث نو حالی رہن دیو بھی بت کہنا دے ہوندے سن، اے لمبی بحث ہو جائے گی۔ جڑے پتھراں دے بت یا مورتیاں سونے چاندی دیاں یا لکڑی دیاں یا پتھر، او بھی من دون اللہ، او انہاں ہی ماندے نے، سورج چند تاریاں نہیں من دون اللہ ماندے نے، اگو نبیاں ولیاں فرشتیاں نو من دون اللہ نہیں آکھدے۔ تے میں ہن قرآن دی آیت پڑھ دینے نا، فرشتیاں دی واری بھی ذرا گنجائش مل جاندی نے بیچاریاں نو، او بھی منن نو تیار کچھ ہو جاندے نے، جنہاں دی واری بھی تیار ہوندے نے، پر نبیاں دی واری بڑا اوکھا پیندے نے، کیوں؟ انہاں دے نام دے چڑھاوے تے کھانے ہوئے، فرشتے دے نام دے چڑھاوے تے دیندا کوئی نہیں یارویں، جنہاں دے نام دیاں ساڈے چوں دیندا کوئی نہیں، او دیندا نبیاں ولیاں تو ہی۔ گل میری کوئی سمجھیو، جڑا اصل اوتھے رفڑ انہاں بیچاریاں نو پیا ہے، اس گلے باقی تھا تے من دون اللہ کچھ فرشتیاں نو ہی منن نو تیار،
تے جنہاں نو بھی انہاں دے نام تے کہڑے تساں نظر نیاز تسی دیندے ہو نبیاں ولیاں دے نام گل سمجھدے ہو پہ اس گلے وہ چاہتے ہیں نبی ولی من دون اللہ وچ نہ آوڑ تے نظراں نیازاں اقتصادی مسئلہ ہے مالیات دا مسئلہ ہے اے ٹردا رہے اے دکانداری ہن سن لو قرآن پاک دی آیت جے نبیاں ولیاں تے من دون اللہ آیا تے پھر الحمدللہ میں سچا تے تسی اپنی توبہ کرن دا فکر کرو تے جے نہیں تے پھر وہ سچے تے میں توبہ کروں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پچھلا یاد رکھو گے سارا جدہ نچوڑ کی ہے اے بدن بھی تیرا سانو قسم اپنی ذات دی اساں ہی پیدا کیتا ہے جان بھی اساں تیرا ایک ایک وال اساں کسے ایک وال بھی نہیں بنایا تے جڑا تیرے چارے راہ دی روزی ہے تے جانور دے بھی سارا کچھ اساں یہ زمین دھرتی جتنے ذرائع نے اساں ہی پیدا کیتے ہیں تیرے واسطے تے کیتے ہی تو الذی خلق لکم کیتے بھی تیرے واسطے نے ابرو بادو مہو خورشید و فلک در کارن تا تنان بکف آلی و بغفلت نخوری ہما از بیر تو سرگشتہ ہو فرما بردار شرط انصاف نہ باشد کہ تو فرما نہ بری اور زمین نو سورج نو چاند نو تاریاں نو آسمان نو زمین نو ہواواں نو بدلاں نو پانیاں نو دریاواں نو ساری کائنات نو میں سرگردان کر دیتا ہے تاکہ تیرے منہ چ لقمہ پوے پھر بے انصافہ لقمہ پان لگے اور لقمے پھر اور آندے نا اچھا جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اے ہن بدن دا بھی کوئی حصہ رکوع سجود طواف اے دے ذریعے جڑیاں باتاں نے او بھی من دون اللہ واسطے نہ ہوے تے جڑے او مال او چارے راہ روزی دے تے جتھوں روزیاں پیدا ہوندیاں نے او چیزاں بھی کسے وچ بھی من دون اللہ واسطے نہ کری جو کون من دون اللہ باقی چیزاں من دون اللہ تے مندے نے صرف نبیاں ولیاں تے پانڈ اون سن لو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ الٰہَيْنِ اگلا لفظ نہیں اجے میں پڑھتا یہ کون ہے عیسیٰ بیٹا مریم دا پیغمبر ہے نا تے ماں دی او ولی ٹھیک ہے سارے ولیاں دی سردار مریم صدیقہ ہے تے نبیاں چو ایڈی وڈی شان والا عیسیٰ علیہ السلام آیا نا نبیاں دا ولیاں دا اور بھی دوجی تھاوی سورت کاف وچ بھی ایک ولی نہیں دو نہیں پوری جماعت ولیاں نو من دون اللہ گل سمجھ دو پہ اور اس تو علاوہ حضرت عزیر السلام وقالت اليہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ یہ کون نے حضرت عزیر حضرت عیسیٰ کون نے اگوں چلو ذالک قولهم بافواہہم یضاہرون قول الذین کفروا من قبل قاتلهم اللہ انا یؤفکون اتخذوا آیت من دون اللہ اتخذوا احبارہم بڑے بڑے عالم ان کے یہود و نصارہ کے بڑے بڑے عالم بزرگ ان کے اور ورہبانہم تے بڑے بڑے پیر فقیر درویش انہاں دے آگے دو میں اگوں والمسیح ابن مریم تے عیسیٰ بیٹے مریم اے کون جی آ گیا نبیاں دا بھی تے ولیاں دا بھی تے بزرگاں دا بھی ذکر آ گیا اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ یہ کون نے من دون اللہ یہ بوتلیں والمسیح ابن مریم اتخذوا احبارہم بڑے بڑے بزرگ عالم انہاں دے ورہبانہم بڑے بڑے درویش چلے کڈن والے تے صوفی بڑے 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 پیر فقیر انہاں دے تے والمسیح ابن مریم اتراوے کون نے من دون اللہ نعرہ تکبیر یہ ان بوتل ہے سونے چاندی دے یا پتھر دے یا دیو چند تارے نے یا فرشتے نے یا جن نے انہاں ساریاں چیزاں تو من دون اللہ مندے نے کیوں
وہ نظریں چڑھاوے جی نہیں ملتے بیچاریاں تے ملتے نے نبیاں ولیاں تو اس گلے انہوں نے پیر نہیں دیں من دون اللہ انہوں دی تے کرو پوجا انہوں نے سدو سورو پکارو انہوں دے چڑھاوے دیو مطلب کہ ساڈا پیٹ پلے تے فرمایا اللہ تعالی نے انما یاکلون فی بطونہم نارا جیڑا ناجائز مال پاندے نے پیٹا چ ہے جہنم دے انگیارے پاندے نے پھر سن لو اتخذوا احبارہم بڑے بڑے عالم بزرگ انہاں دے ورہبانہم بڑے بڑے پیر فقیر درویش انہاں دے اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ والمسیح ابن مریم وما امروا الا لیعبدوا الہا واحدا حالانکہ انہوں نے آکھا گیا سی اے من دون اللہ نبی تے ولی تے پیر فقیر تے بزرگ انہاں دی نہ کریو پوجا نہ بدن وچ شریک بنائیو تے نہ مال وچ شریک بنائیو نہ سدا سورا پکارا چ آکھیا تے سی وما امروا الا لیعبدوا الہا واحدا سبحانہ عما یشرکون پاک اللہ تعالیٰ جنہ نے میرے تلاوہ اورانو بھی پاویں آخر میرے بندے جعلوا لہو من عبادہ جزا بڑھات میرے بندے ہی سمجھتے ہیں انہوں نے آدھنے جی بندے ہی نے تو مخلوق نے اللہ دی بندے آخ کے تو انہوں نے پوجا کیتی فرمایا جے ابو جال مشرک جیا نمرود مشرک جے فرمایا سبحانہ وتعالی اما یشرکون اگو نالی فرمایا هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون اے دین سچا توحید والا دے کے ایسا پیارے رسول خات نبیوں نے بھیجا ہے تاکہ لوگوں کا مغالطہ من دون اللہ والا کڈے جڑا مولویاں تے پیراں پایا ہوا ہے نا یہودیاں تے عیسائیاں دیا وہ کڈے تے سیدھا راہ دسے تے پاویں آخے ولو کرے المشرکون پاویں شرک کرنے والے ملا تے پیر لالچی تے پاویں انہاں دے مرید اوکھے بڑے ہون پر مسلمانوں تسی توبہ سچی کریو تے ہوش کر لئیو اذ قال اللہ یا عیسی ابن مریم انت قلت للناس اتخذونی و امی میری الہین من دون اللہ سمجھے اور من دون اللہ کون ہے قال سبحانکا کمب کے اگو عرض کریں گے عیسیٰ علیہ السلام کم دے قال سبحانکا ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلته فقد علمت تعلم ما في نفسي ولا اعلم ما في نفسك انك انت علام الغیوب جیوندا جاندا نبی آدھا میں تے غیب نہیں جاندا غیب تے سارا تو جاندا میں اونی گل ہی جاننا جنی تو مینوں دس دے عالم الغیب پورا تے تو انہاں کئیاں نو عالم الغیب تے حاضر ناظر بنا کے سدا سورا پکارا پھر آخدے نے من دون اللہ نہیں سری قرآن دی بغاوت سری سونے نبی پاک اتھو تک فرمایا اپنے بارے بھی فرمایا دیکھیو ہوش کریو میری امت منو بھی من دون اللہ پوجا نہ کریو تے ظالمو تسی اس طرح لوکاں نو دھوکا دیندے ہو تے مغالطے دیندے ہو ربا انہاں نو بھی جڑے دیندے نے دھوکا انہاں نو بھی سچی توبہ دی توفیق دے تے نور ہدایت نال منور کر تے لوکاں نو بھی یا اللہ پاک